سب کو اللہ تعالی جنت الفردوس میں اعلی مقام عطا فرمائے۔ میں بڑے ادب سے عرض گزار ہوں محترم مکرم صاحبزادہ والی شان پیر طریقت رہبر شریعت منبع فیوز و برکات جناب صاحبزادہ پیر سید سید الحسن شاہ صاحب، آپ سے عرض گزار ہوں کہ آپ اپنے مخصوص اور پیارے انداز سے تلاوت کلام مجید، نعت رسول مقبول اور اپنا روح پرور روحانی اور روحانی وجدانی نورانی خطاب سے ہمارے قلوب و جان کو منور و تابع فرمائے۔ نعرہ تکبیر، سیدزادے کا استقبال اس طرح نہیں ہونا چاہیے، نعرہ رسالت، دونوں ہاتھوں کو بلند کر کے بولیے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، آستان علی امرارہ شریف، جناب صاحب زیادہ پیر سید سید اللہ سے بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر آمنت بالله صدق الله العلي العظيم گناہ گاران ہے تیرا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ تیرے بجوں نہیں ہونا گزارا یا رسول اللہ تیرے بجوں کیڑا بند دا خزان تیرے باجوں کیڑا بند دا خزانے میرے مولا دے فقیرانے تیرا ملیا دوارا یا رسول اللہ فقیرانے تیرا ملیا رسول اللہ تیرا مکھڑا نورانی تیری دنیا دیوانی تیرا مکھڑا نورانی
تیری دنیا دیوانی ہے تیرے ورگا نہیں کوئی پیارا یا رسول اللہ گناہگاروں ہے تیرا سہارا یا رسول اللہ علماء کرام معزز حاضرین سامعین اسی اللہ دے بڑے ہی شکر گزار ہاں کہ اللہ نے سانوں نسبت والا بنایا اسی اولیاء کرام دی یاداں کرنے ہاں انہاں دا ذکر کرنے ہاں اس واسطے کہ انہاں دی یاد ساڈے گناہاں دا کفارہ اور اللہ تعالیٰ دے قرب دے حصول دا ایک ذریعہ ہے اور تسی نسبت سمجھدے ہو نا کہ نسبت کی چیز ہے لوگ بعض دفعہ کچھ ایسے بھی خیالات ہوندے نے کہ ڈائریکٹ اللہ تعالیٰ دے نال ہی کیوں نہ باقی ضرورت ہی نہیں ایک گل یاد رکھنا اللہ تواڈے تک ڈائریکٹ نہیں آیا اور نبی دا وسیلہ لے کے تواڈے تک آیا جی تو اللہ اپنی گل نہیں سناندا پیا اس وسیلے تو بغیر تے تواڈی کیویں سنے گا اس وسیلے تو بغیر ایک تے ذہن چوں خیال کٹ دینا چاہیے کہ بعض لوگ شاید بھی سمجھتے ہیں کہ وسیلے دی بھی کی ضرورت ہے یاد رکھو قرآن پاک دے وچ آندا ہے کہ یوسف علیہ السلام دے بھرا گئے انہاں کول کہ ابا جی دی نظر ختم ہو گئی ہے تے کوئی دعا یا دارو ہوش ہے دو دوویں چیزاں ہوندیاں نے یا دعا کیتی جاندی ہے یا کوئی دعا دارو انہاں نہ دعا کیتی تے نہ کوئی دعا دارو نواں ہی طریقہ اختیار کیتا گلوں کڑتا لایا تے گل کون سناندا پیا ہے کسے مولانا صاحب دی گل نہیں سارے نو بنان والے خالق و مالک دی گل ہے اور قرآن چلا فرما رہا ہے کہ کڑتا لا کے اس ابو بھی کمیسی فلک والا وجہ بھی یا تھی بصیرہ یہ کرتا میرا لے جاؤ تو بابا کے چہرے پہ رکھنا بابا دیکھیں گے ہوں بھرا آخن لگے جی یہ تو بنیا روح دا ٹاکے دا بنیا تو کپڑا اسی بھی وہی پائی ہے تو پا جی اسی کمیز اپنی لا کے رکھ داں گے تسی نہ لاؤ گلو لیکن کمیزاں وچ فرق ہے نا وہ کمیز نو نسبت سی اللہ دے نبی دی ورنہ سارے جنہیں بیٹھے تہاڈیاں ساڈیاں کمیزاں لا کے کسی انے دے سر تے رکھ دویے تو وہ گردن دے بچارے دی ٹوٹ سکتی ہے بھار دے نال لیکن وہ نظر بحال نہیں ہو سکتی یہ مطلب ہے کرتے دا فرق ہے وہ جڑا کرتا ہے وہ نسبت والا ہے وہ کرتا بغیر اپریشن تو بغیر کسی دعا دارو تو وہ کرتا جس وقت رکھیا تو جناب بنائی بحال ہو گئی یہ مطلب یہ ہے کہ کرتیاں چ فرق ہے اس برکت کدی سی اس کرتے دے وچ جنہیں بنائی نو بحال کیتا کہ او دے وچ اللہ دے نبی دی نسبت سی وہ جسم دے نال لگا ہویا سی یہی اسی اللہ دا شکر کرنے ہاں کہ اسی نسبت والے ہاں پھر دیکھو حضرت زکریا علیہ السلام اللہ دے نبی سی انہوں دے اولاد نہیں سی ہوندی تے آپ ایک دن گئے حضرت مریم دا بوا کھولیا تے اندر ویکھیا تے بے موسم پھل فرمان لگے یہ کتھوں آئے نے انہوں نے کیا یہ اللہ نے بھیجے نے آپ اسی وقت اٹھ کے کھڑے ہو کے ہاتھ پھیلا دیتے چونکہ 70 سال دی عمر ہے گئی سی پتر کوئی نہیں سی تے دعا کرتے ہیں یا اللہ ہونا لکھا قرآن پاک سے زور سے گل ہوتے ہیں فرمایا اس جگہ دے صدقے مینوں بھی بے موسم پھل عطا فرما سبحان اللہ حالاں نبی سن دعا منگی بھی ہوئے گی دعا منگن والے بھی وہی جہد کو منگی جا رہی ہے وہ اللہ بھی وہی لیکن وجہ کی سی جگہ دی گل سی ساری کہ یا اللہ اس جگہ دے صدقے تیری ولیہ دے ذکر دی جگہ ہے جتھے وہ بیٹھ کے تیری یاد کردی ہے اس جگہ دے صدقے مینوں بھی بے موسم پھل عطا فرما اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام نے فرمایا جبرائیل فوری جا منہ دے اتنے ہاتھ آن تو پہلے پتر بھی دینا ہے تے نال نبوت بھی دینی ہے انہوں اللہ یا زکریا یا رسول اللہ یا علی زندہ باد یا زکریہ انہاں نبشرو کو بے غلام نسمہ یا زکریہ علیہ السلام تہانوں پتر دی بشارت ہے نہ یا ہوئے گا تے نال نبی بھی ہوئے گا یہ ہن کو بندہ یہ سوچے کہ جی نبی دا مقام زیادہ ہے یا ولی دا مقام زیادہ
گل یہ نہیں ہے مقام نبی کا ہی زیادہ ہے لیکن نبی دی سنت جڑی ہے نا سنت بنتی ہے ولی دا طریقہ سنت نہیں باعث برکت ہے لیکن نبی دا جڑا فیل ہے وہ سنت ہے شریعت بنتی ہے یہ مطلب یہ ہے کہ ولی دے مقام تے جا کے حاضر ہو کے دعا منگنا اس جگہ دے وسیلے دے نال اللہ نے قیامت تک واسطے اپنے نبیاں دی سنت بنا کے رکھ دیتی ہے سمجھ آئی جی نا دوسرا گل یہ ہے کہ مرنا کسی نے کوئی نہیں مکنا کسی نے کوئی نہیں ماں نے انہوں پیدا بھی نہیں سی کیتا بندے نو ادھوں بھی آیا سی حل تعالی انسان ہی نو من الدہر لم یکم شے مذکورا انسان پہ ایسا وقت تھا جب یہ قابل ذکر نہ تھا لیکن تھا ماں نے علی پیدا نہیں کیتا پھر ماں نے پیدا کیتا پھر دنیا تے رہا پھر زمین دے پیٹ وچ سرکار فرما دے نے بعض لوکاں نو یہ بھی مغالتا ہے کہ جدو بندہ فوت ہو جاندہ بس مک گیا حالاں مکدا نہیں بندہ اللہ نے انہوں ذائقہ فرمایا کلو نفس ذائقت الموت ذائقہ ذائقہ جو میں نا تو چاہ پیندے ہو گڑ کھاندے ہو تھوڑی دیر واسطے ذائقہ عارضی اے او دے نال اللہ نے سمجھان دی کوشش فرمائی ہے تے ساڈے تاجدار کائنات